لاہور دے اندر ایک اللہ دے ولی تشریف لگے آئے افغانستان چو افغانستان دا شہر غزنی جتھو حضرت محمود غزنوی رحمت اللہ علیہ تشریف لگے آئے ہندوستان دے اندر حضرت محمود غزنوی رحمت اللہ علیہ نے آکے جدو ہندوستان نو فتح کیتا نا تے اللہ رب العزت نے پھر محمود غزنوی دے بعد داتا علی حجویری غزنوی نو بھیجیا تے فرمایا انہیں قلعے فتح کیتے نے تسی دل فتح کرو انہوں نے قلعے فتح کیتے تسی جا کے دل فتح کرو داتا صاحب رحمت اللہ تعالی علیہ جد لاہور تشریف لگے آئے اس سال تقریباً 400 ہجری دے اندر آپ دی ولادت پاکے لاہور اچھ آپ دی آمد تقریباً 431 ہجری ہے وصال پاک تقریباً 465 ہجری دے اکثریت دا اتفاق ہے یعنی کہ 400 ہجری دے اندر پیدا ہوئے 31 سال عمر سی جد لاہور آئے تے 465 ہجری دے اندر آپ دا وصال پاک ہے یعنی ٹوٹل عمر تقریباً کم و بیش 65 سال حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ دیئے 1009 عیسوی دے اندر داتا پیا رحمت اللہ علیہ دنیا تے تشریف لگے آئے آپ دا پورا نام حضرت علی بن عثمان بن علی یعنی پوترہ بھی علی دا آپ بھی علی تے پتر بھی علی دا حضرت امام حسن دی اولاد چنے حضرت داتا صاحب حسنی سید نے آپ دے والد گرامی حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دی اولاد پاک چنے یعنی کہ پتر بھی علی دا پوترہ بھی علی دا آپ بھی علی نام علی بن عثمان بن علی آپ نے سب تو زیادہ تعارف آپ دی کتاب کشف المعجوب بھی آباد نے لکھا کشف الاسرار بھی داتا صاحب دی کتاب ادھ بچو مل دے داتا بھی رحمت اللہ علیہ نے اپنا جڑا تعارف اپنی کتاب دے اندر کرایا ساڑھے کل مستند حوالہ اوہی ہے داتا صاحب رحمت اللہ علیہ فرما دینے کہ آپ چونکہ اپنے نام دے نال حجویری لکھ دینے غزنی شہر دے اندر دو محلے سن ایک دا نام سی حجویر تے ایک دا نام جلاب جلاب آپ دے داد کے تے حجویر آپ دے نان کے آپ دی ولادت چونکہ نان کے ہوئی بچپن چو یتیم ہو گئے ماں نان کے لے گئی اس واسطے آپ نے اپنے نام دے نال جلابی بھی لکھے آپ اپنے محلے دی وجہ تو نسبت مکانی جس طرح لاہور رہن والے نو لاہوری سیالکوٹ رہن والے نو سیالکوٹی فیصل آباد رہن والے نو فیصل آبادی کیا جا رہی داتا صاحب رحمت اللہ علیہ دا پورا نام علی بن عثمان بن علی جلابی حجویری غزنوی ثم لاہوری آخر تے لاہور تشریف لے آئی داتا پیا رحمت اللہ علیہ سادات گرانے چ پیدا ہوئے آپ نے اپنے بچپن دے کچھ واقعات کشف المعجوب دے اندر ارشاد فرمائے فرما دینے کہ 12 سال میری عمر آپ فرما دینے میں گھر بھی چوئی اپنی تعلیم حاصل کی تھی دینی تعلیم حاصل کرنے تو بعد 12 سال عمر تے فرما دینے میں مکمل علم حاصل کر لیا تے ایک اللہ دے ولی ملے تے میں نو کہنے لگے کہ علی کوئی کتاب لکھ آپ عرض کر دینے حضور میں کتاب کی میں لکھا میں تے اجے بچہ وہاں انہوں نے فرمایا میں کہنا نہ لکھ داتا بھی یہ فرما دینے کہ میں جدو کتاب لکھی کہ پڑھ کے تے کتاب بابا جی کہنے لگے کہ بڑا ہی آدمی بنے گا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے میں گل اجے شروع کی تھی داتا صاحب دا تھوڑا جا تعارف سن لو داتا پیا کون کتھو چلے تے کتھے تک آئے داتا پیا رحمت اللہ علیہ دے مرشد کامل یار اس بابے دا ذکر نہ کریے جنہیں سانو داتا داتا بنا کے دیتا ہے جنہیں حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ دیاں ساریاں تصوف دیاں منزلہ طے کرائیاں ہومن
بابے دا کی مقام ہوئے گا. انہاں دا نام ہے حضرت ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ تعالی علیہ. خطل بعد نے خطلی بھی لکھا مگر اصل تلفظ جڑا میں تحقیق علماء دی پڑھی گے او دے مطابق خطلی لفظ ہے. توجہ ہے میرے والے. خطل ایک گاؤں دا نام. آج کل گاؤں تاجکستان ملک دے اندر ہے. تاجکستان دے اندر آپ دے مرشد کامل حضرت ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ تعالی علیہ اپنے زمانے دے بہت بڑے ولی مگر ساری زندگی آپ دے مرشد کامل نے چونکہ آپ نے شہرت و نفرت سی کہ میں مشہور نہیں ہونا. داتا پیا فرما دینے کہ آپ نے سیر دے بڑی کیتی بڑے ملکاں دی. نال داتا صاحب بھی اپنے مرشد کامل دے نال سیر فرما دے رہے. بڑے ملک داتا پیا نے بہت سیر کی تھی. تے اپنے مریدین نو بھی فرما دے سن کہ اللہ قرآن چ فرما دے فسیرو فی الارض, سیر کرو میری زمین تے. اللہ فرما دے جدو زمین تے پھرے گا نا تے میری قدرت دے نظارے دیکھیں گا پھر تیرا میری ذات ایمان پختہ ہوئے گا. جن نے ایڈیاں سونیاں چیزاں بنائیں اور رب آپ کنوں کو سونا ہوئے گا. اللہ فرماتا فسیرو فی الارض. داتا صاحب نے بڑی سیر زمین تے کی تھی. آپ نے مرشد کامل نے بھی بڑی کی تھی. الغرض آپ نے مرشد کامل نے پہاڑا دی ایک وادی چ جا کے جدا نام داتا پیا رحمت اللہ تعالی علیہ نے جڑا اپنی کتاب دے اندر لکھے ہے. آپ نے فرمایا کہ آخر تے میرے مرشد کامل بیت الجن ملک شام دا بڑا دور دراز ایک چھوٹا جا گاؤں سی اتھے آپ نے ڈیرے لگائے. سنیے بات. دادا بھی رحمت اللہ علیہ اپنے مرشد کامل دے بارے لکھ دینے. آپ فرماتے ہیں جدو میں اپنے مرشدی بارگاہ چ پہنچی آؤ فرماتے ہیں 52 سال 52 سال میرے مرشد کامل نے پوری زندگی ایک کوئی سوٹ پہنے ہوئی. فرما دینے وہ جتوں پھٹ جاندہ ہے اتھے پیبند لگا لیندے نے, اتھے کوئی کپڑا لگا لیندے نے. فرما دینے دوسری جگہ تو پھٹ جائے اتھے بھی کپڑا لگا کے پیبند لگا لیندے نے. فرما دینے 52 سال میرے مرشد نے ایک ہی لباس پہنے ہوئی انہوں صاف کر کے پہن لیندے نے. فرما دینے 52 سالہ دے اندر حالتیں ہو گئی کہ اصل کپڑا دے ختم ہو گیا, پیبند رہ گئے, چیتھڑے ہی رہ گئے. وہ جڑے کپڑیاں دے پیبند لگا دے سن وہ پیبند لے گئے. گرامی قدرات فقر دا مقام ہے, یہ فقیری دا مقام ہے. کہ حضرت پیر باؤ نے اس مقام نے انج بیان فرمایا. آپ فرماتے نے جیوں دیاں مر رہنا ہووے تاں دیس فقیران رہیے. بات سمجھا جے فرماتے نے جوں دیاں ہی مر رہنا ہووے تا ویس فقیراں بھئیے ہو. کی مطلب فرماتے نے جے چوچانا نہ جوندہ ہی مر جائیں تے فقیراں والا بیس بٹالا ہے. موتو قبل انت موتو انہوں کہندے نے مرن تو پہلے ہی مر جانا. او کیے اندروں ہی مر جانا. ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ. وہ جنہ اپنا ککھ نہیں نہ چھڑیا انہاں دا ہی سب کچھ رہ گیا. انہوں کہندے نے مر کے زندہ ہو جانا, اپنے آپ نے مرن تو پہلے مار دینا. تے پیر باہو فرما دینے آپ فرما دینے کہ جوندے ہی مر رہنا ہوئے تے دیس فقیراں بھئیے ہو. آپ فرما دینے پھر فقیراں والا بیس بٹالا ہے. یہ تم جوندے ہی مرنا ہے. گرامی قدر حضرات حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ نے بڑا قیمتی لباس پہنے ہو. ایک بندہ وے کے کہنے لگا نبی دے پتر ہو کے تیڑے مہنگے کپڑے پاندے ہو. حضرت امام جعفر صادق نے انہوں قریب بلا کے تے تھوڑا جا کپڑا ہٹایا تے انہیں ویکھا کہ اندر آپ نے گدڑی پہنی ہے. تے کپڑا درست کر کے فرما دینے اوپر والا لوگاں نو وکھان لی رکھے ہے, اندر والا انہوں وکھان لی رکھے ہے. جیوں دے آئی مر رہنا ہوئے تے ویس فقیراں رہیے ہو.
گرامی قدر حضرات، داتا پیا فرماتے نے 52 سال میرے مرشد کامل نے ایک ہی لباس پہنے ہیں، انہیں پیوند لگان دے سن، اصل کپڑا ختم ہو گیا، سارے جسم دے کپڑے تے پیوند ہی رہ گئے۔ آپ فرماتے نے اپنے مرشدی کرامت آپ نے کشف المحجوب جو لکھی ہے، پڑھا اور اچھا بولو۔ اجے میں مرشد تعارف کرا رہے ہیں کہ مرشد کتنے اچھے تے بلند ہونگے جنہ داتا علی حجویری ورگا مرید بنایا ہوئے گا۔ داتا بھی رحمت اللہ علیہ فرماتے نے بارش ہی ہو رہی، میں اپنے مرشد کامل دے نال لوٹا پکڑ کے جا رہے ہوں، کیونکہ داتا بھی روزانہ اپنے مرشد نو وضو کران دے نہیں۔ فرماتے نے میں مرشد دے نال جا رہا ہوں، راہ وچ چکڑے، فرماتے نے میں اپنے کپڑے بچا کے مرشد دے نال پہ چلنا، کدھر کیچڑ میرے کپڑیاں نو نہ لگ جائے۔ فرماتے نے اچانک ٹر دیاں میری نگاہ میرے مرشد دے قدمہ والے پہ گئی۔ فرماتے نے میرے مرشد ٹر دے تے چکڑ دے نے، پر چکڑ آپ دے پیران نو لگ دائی نہیں، میرے مرشد دے پیر بالکل خشک نہیں۔ ویک عرض کی دی لج پالا ایک ایڑا کھاتا ہے، مرشد تھپکی دے کے فرمان لگے علی حجویری جدوں دا میں اپنے باطن نو صاف رکھنا وا، او میرے ظاہر نو بھی گندا نہیں ہونے۔ سبحان اللہ۔ مرشد فرمان لگے میں باطن گندہ نہیں ہون دیندہ، او ظاہر گندہ نہیں ہون دیندہ، جڑے اندروں پاک ہو جانا۔ گرامی قدر حضرات، داتا پیا نے ایک اور کرامت بھی اپنے مرشد لکھی۔ فرماتے نے میں وضو کرا رہا، توجہ میرے بات، داتا پیا فرماتے نے میں وضو کروا رہا مرشد کامل نو، تے وضو کران دیا منو خیال آیا تقدیر تے رب نے پہلے ہی لکھ دیتی ہے، ہونا تے ہوئی ہے جو رب نے لکھے ہے، تے میرے ورگا آزاد بندہ اے ولی دی نوکری تے غلامی پہ کر دے، تے ہونا تے پھر ہوئی ہے جو رب نے تقدیر چ لکھا تے میں آزاد ہو کے غلامی کیوں کرنا پیا پیران دی؟ یہ لوگاں نو اللہ نے کیوں فرمایا کہ ولیاں دے بوئے جا کے غلامیاں کرو؟ کیوں؟ فرماتے نے میں زبان تو نہیں بولیا، میرے دل کی خیال تے مرشد وضو کر دیا فرماتے نے آ جڑا تو خیال پہ سوچنا نا علی حجویری، او کسے دی غلامی کریے تے بندہ بڑے مرتبے تے پہنچ جاندا ہے۔ جدو کسے دی غلامی کریے بندہ بڑے مرتبے تے پہنچ جاندا، پر اے مرتبے مل دے نا کسے دی غلامی کر کے، کسے اللہ والے دی بارگاہ چ جا کے۔ ہن چلیے پیرے باو دے دربار تے، پھر تسی بولو گے تے میں لے کے جاواں گا نا، تھوڑا ہور زور لگاؤ بلا۔ عارف اندے سلطان نے اسے دل دی اکھ دا ذکر فرمایا، او جڑی انسان دے دل سے جھاتیاں مار لیندی ہے، آپ فرماتے نے چشم چراغ جناواں دے دیدے او کیوں بالن دیوے، او عشق جنا دی اے ہڈی رچیا، او تے بنا شراب کھیوے، او اے عشق جنا دی ہڈی رچیا، او بنا شراب کھیوے، او طالب دی مطلوب حیاتی، او تے ڈٹھیاں باجنا جیوے، او نام فقیر جنا دا باہو کہ قبر جنا دی جیوے۔ پیرے باہو سبحان اللہ، اچھا بولو۔ پیرے باہو فرماتے نے چشم چراغ جنہ دے دیدے او کیوں بالن دیوے ہو،
فرماتے نے جنہ دیاں اکھیاں دے وچ او دی وحدت دے دیوے بالدے ہون او کیوں بالن دیوے او جنہ دی اکھ وچ او دی وحدت دے دیوے ہون جڑے دل وچ جھاتیاں مار لین انہاں نو دیوے بالن دی لوڑ کی ہے یخرجہم من الظلمات الی النور داتا پیا نے یہ بھی فرمایا کہ آپ دے مرشد کامل دا وصال داتا پیا فرما دے نے کہ میری گودی وچ ہی ہویا سی آپ فرما دے نے اس ویلے میں رو رہا سا جدو میرے مرشد کامل دا وصال میری گود وچ ہویا اپنے مرشد کامل دا جنازہ پڑھ کے بیت الجن وادی دے گاؤں دے اندر اپنے مرشد کامل دا مزار بنا کے داتا پیا لاہور تشریف لے جائے بعد کتابہ چا لکھا ہے کہ آپ دے مرشد کامل نے آپ نے فرمایا سی لاہور چلا جا پوچھا حضور اتھے تے میرے ایک پیر بھائی رہندے نے آپ نے فرمایا کہ بس میں تیری ڈیوٹی لگائی ہے کہ تو اتھے چلا جا حضرت میرا حسین زنجانی مگر یہ واقعہ غلط ہے بالکل غلط ہے جدو داتا صاحب لاہور آئے نے اودو تے اجے حضرت میرا حسین زنجانی پیدا بھی نہیں سن ہوئے یہ داتا صاحب تو بہت دیر بعد چوئے نے آپ دے جڑی قبر دے کتبہ لکھا ہے وہ بھی دس رہے کہ یہ بہت دیر بعد پیدا ہوئے نے یہ غلط واقعہ کتابہ چھ مشہور ہے داتا بھی رحمت اللہ علیہ جدو لاہور تشریف لے آئے نا تے یہ تقریباً اثر دی نماز دا بیلا سی سارا کفرستان سی اسلام دا نام لین والا ہی کوئی نہیں لاہور جدو تشریف لے آئے نا حضرت خواجہ گنج بخش فیض عالم رحمت اللہ علیہ میرا خیال ہے کوئی شاید فرد ہوئے جنہیں داتا صاحب دے مزار اقدس تے حاضری نہ دیتی ہوئے تے جنہیں حاضری دیتی ہے انہیں دیکھا ہوئے کہ داتا صاحب دے سرانے والے پاسے دائیں طرف مسجد والے پاسے بالکل داتا صاحب دے سرانے والے پاسے ایک چھوٹا جا ہاؤز ہے گلاس لٹک دینے ٹوٹیاں لگیاں لوگ پانی پین دینے وہ تو پانی لے کے لوگ چہرے تے مال دے جسم تے پھیر دینے اے جتھے ہاؤز ہے اتھے ایک درخت سی اس درخت دے سائے تھلے آکے بابا جی نے ڈیرہ لایا سی پہلی بار لاہور آکے آپ اتھے تشریف فرما ہوئے اس ویلے دریائے راوی بالکل یہ تھے آج داتا صاحب دا دربار مزار اقدس سے بالکل دے قریب دریائے راوی چل دا سی اتھے آکے داتا صاحب رحمت اللہ علیہ نے جدو ڈیرہ لگا لیا گرامی قدر حضرات ہن داتا پیا رحمت اللہ تعالیٰ علیہ نے تبلیغ دین دا سلسلہ شروع کیتا لوگ داتا صاحب دا چہرہ اقدس ویکھ کے کلمہ پڑھ جاندے نے ایڈا سونا بابا او یار پتر ہوئے علی دا خون ہوئے امام حسن دا تے سونا کنہ کو ہوئے گا داتا بھی رحمت اللہ علیہ نے کلمہ پڑھانا شروع کیتا لوگ جوک در جوک آپ دی بارگاہ چ حاضر ہونا شروع ہو گئے آپ دا اخلاق بڑا اعلیٰ سی آپ دی تربیت مبارکہ بہت اعلیٰ تربیت فرما دے سن اخلاق بڑا اعلیٰ اتے جنہیں داتا صاحب دی کتاب کشف المعجوب کدے زندگی کو ایک باب پڑھیا ہوئے انہوں پتہ لگے کہ داتا صاحب دے اخلاق کیسے سن حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ چشتیان دا عظیم بابا شیخ المشائخ سلطان المشائخ حضرت خواجہ نظام الدین اولیاء فرماتے نے جنہا کوئی مرشد نہ ہوئے او داتا صاحب دی کتاب کشف المعجوب پڑھنی شروع کر دے وے او انجی سمجھے جویں مرشد مل گیا ہے یعنی جویں مرشد تربیت کر دے نے مرید دی اونج داتا صاحب دی کتاب کشف المعجوب تربیت کر دیئے 1000 سال گزر گیا صوفیات بزرگان دین تے علماء تے بزرگان دین اولیاء اہل تصوف اہل دلوں داتا صاحب دی کتاب کشف المعجوب تے داتا صاحب دے مزار اقدس تو فیض لے دیا اے میں اگے جا کے عرض کرانگا کون کون کیویں جاندہ داتا پاک اچھا بولو سبحان اللہ میں اکثر واقعہ سنانا چونکہ داتا صاحب دی میں سیرت سنا رہا نہ سناوا تے میرا گزارا نہیں ہونا داتا صاحب نے دیکھا کہ لاہور 2 برادریاں نے زیادہ بڑیاں ایک گجر برادری اور ایک بھٹی برادری آج بھی تسی دیکھ لو جا کے کہ لاہور چ گجر برادری بہت زیادہ ہے آج جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا یہ بھاٹی گیٹ نہیں اصل چ بھٹی گیٹ ہے اس زمانے دے نال نال لفظ بگڑ کے بھاٹی بن گئے مگر اصل چ بھٹی گیٹے اتھے بھٹیاں دی برادری آباد سی داتا
दाता पिया नूं ख्याल आया कि अगर ये दो बरादरियां कलिमा पढ़ लैन तो समझ लो सारा लाहौर ही मुसलमान है। बाबे दी पहली निगाह पै गई पट्टियां ते। इन्हां पट्टियां ते गुजरां नूं कलमा दाता साहब ने पढ़ाया है। भट्टियां ते पहली निगाह मेरे दाता पिया अली हुजवेरी रहमतुल्लाह अलैह दी पै गई। आप दे मुरीदां ने ना भाटी गेट नूं हुजवेरी गेट कहना शुरू कर दिता। एक दिन भट्टियां दे चौधरी आए तो उन्हें आख्या जी सदियां गुजर गई ये भट्टी गेट से तो हाडे मुरीदां ने नो गेट कहना शुरू कर देता है। इंज करके दाता साहब ने अख बंद की मुराकबा फरमाया ते अख खोल के फरमाते ने जाओ पटियो क़यामत तक के पट्टी गेट ही रहेगा। देख लो 1000 साल गुजर गया अज भी भाटी गेट ही है। ये बाबे दी करामत है। फरमाया क़यामत तक भाटी गेट ही रहेगा। सारा लाहौर बदल गया मगर भाटी गेट ही है। गिरामी कदर हजरात हुण दाता पिया दी निगाह पै गई गुजरां वाल कि इन्हां नूं भी कलमा पढ़ाया जावे। निगाहे वली में वो तासीर देखी बदलती हजारों तकदीर देखी। माई गुजरी दुध दा मटका लैके ना सिर ते दाता पिया दे बारगाह अकदस दे कोलों गुजरी। आपने फरमाया माई जी आ मेरे फकीरां ते दरवेशां नूं भुख लगी पैसे मैं दे देना ते दुध आ मेरे फकीरां नूं दे दिओ। माई कहन लगी कि बाबा जी दुध ते मैं रख दवां मगर आओ सामने राय राजू जोगी है। असी अगर रोजाना गुजर नूं दुध ना दे के आइए ते साडे मज्जां दे थाना विचों दुध दी बजाय खून आंदा है। दाता अली हुजवेरी रहमतुल्लाह अलैह फरमान लगे माई जी अज दुध फकीरां नूं दे जाओ ना ते वेखो की बनदी है। माई ने कोई करामत नहीं वेखी बस दाता साहब दा हुसन वेखिया। यार मौला अली फरमाते ने सिर दे वाला तो लैके नाफ तक मेरे पुत्र हसन दा वजूद नबी वर्गा सी। नाफ तो लैके ते पैरां दे नाखना तक मेरे पुत्र हुसैन दा वजूद नबी वर्गा सी। ते जेड़े हसन दा वजूद नबी वर्गा सी ओदा पुत्र कितना को सोना होगा। ऊंचा बोलो सुभान अल्लाह। माई ने दाता साहब दा हुसन वेख्या ते दुध दा मटका रख के घर चली गई। माई ने जाके जदों घर दुध धोवन लगी ना ते माई दे बर्तन मुक गए ते मझ विचों दुध ना मुके। नाल दी गवांडा ने वेख के आख्या अम्मा अज तेरे घर इन्ना दुध ते माई कहन लगी कोई नवा ही बाबा आया है। ओ गवांडा ने भी दुध दा मटका उठाया ते दाता दे दरबार ते रख गई। तीसरे गुजर नूं पता लगे वो भी मटका उठा के चौथा भी आ गया पंजवां भी आ गया ना उर्स मुबारक दाता साहब दा 21-22 है जी 26-27 सुभान अल्लाह। आखिरी नशिस्त चल अल्हम्दुलिल्लाह दाता पिया दा करम है कि जिहड़ी आखिरी नशिस्त होंदी है मगरिब ता इशा उते हर साल अल्हम्दुलिल्लाह दाता साहब दे उर्स मुबारक ते मेरी तकरीर होंदी है। इस साल भी अल्हम्दुलिल्लाह दुध दियां सबीलां लगदियां 100-125 रुपए तकरीबन कमो बेश दुध किलो हो गया पर खालिस नहीं मिलता है ना। वो मैं अक्सर कहना होना कि मैं दुध लैन गया बड़ी अरसे की गल है वो मैनू पूछता आसी साहब किन्ने वाला लेना जे। एडे पक्के मुसलमान ने अगे दुध च पानी पाते सन पानी च दुध पा लेंदे इन्ना महंगा दुध हो गया खालिस नहीं मिलता। पर किसी ने मुफ्त पीना होवे ते खालिस पीना होवे ते दाता दे उर्स तो मिलदा जे। अज भी दुध खालिस मेरे दाता पिया दे उर्स मुबारक तो सबीला तो मिलदा ते खालिस ते मुफ्त मिलदा है। हजारां मना दे हिसाब नाल 3 दिन दे विच उर्स मुबारक ते अज भी पूरे पाकिस्तान दे गुजर बरादरी उत्थे दुध दियां सबीला लगांदी है। जाके देख लो क्यों ये रीत किथों चली आइए मार्ज करा। नौजवान जेड़े वेले गुजर दूध दे मटके लैके दाता पिया दे बारगाह च आ गए उधर जोगी पे उड़ीकदा अज गुजर दूध लैके नहीं आ रहे। उन्हें अपने एक नौकर नूं भेजिया ओदा नौकर जेड़े वेले आके वेखदा कि दाता पिया भी बैठे ने हिंदू भी बैठे ने सारे गुजर भी बैठे ने कि भट्टी भी बैठे ने ते दाता पिया तवज्जो पे कर देने कि सारे पे कर देने अल्लाह ओ अल्लाह ओ अल्लाह
اللہ بے مرشدہ چپ رہے مرشدہ والا پڑھے اللہ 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 دا آواز آیا کلی اے فقیر دیوچوں دادا بھی توجہ نے کی تھی اور آئے راجو جوگی دا نوکر بھی پڑھ دا اللہ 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 کردہ ابھی بیٹھ گیا نوجوانہ راجو جوگی نے تھوڑی دیر دے بعد دوسرا غلام بھیجیا وہ بھی آیا وہ دیتے بھی توجہ کی تھی وہ بھی اللہ کردہ بیٹھ گیا انہیں تیسرا بھیجا وہ بھی اللہ کردہ بیٹھ گیا رائج راجو جوگی اٹھ گیا بھی آیا انہیں بیکھیا وہ دے نوکر بھی اللہ پہ کر دینے سارے گجرتے پٹی بھی اللہ پہ پڑھ دینے انہیں آکھیا بابا ایڈے کمال والے آذرہ میرا مقابلہ کر انہیں منتر پڑھیا حواج پہ آئے اٹھ دائے دادا صاحب نے اپنے پیر دی جتی مبارک اتاری حواج سٹ کے فرمان لگے انہوں ذرا زمین دے لکھی آیا جائے دادا دیاں جتیاں دے سر جب پٹاخ بج دیاں انہیں زمین دیا کے دادا دے قدم پھڑ لے کہنے لگا بابا کلمہ پڑھا دادا صاحب کلمہ پڑھا کے فرمان نے چلیا کیڑا کام تو پیا کرنا ہے اوتے میریاں جتیاں کر لیں دیا اچھا بولو سبحان اللہ فرمایا جیڑی کرامت جیڑے کام تو پیا وکھانا ہے آخر قیادت جیڑا کام تو پیا کرنا ہے تے میریاں جتیاں کر لیں دیا تو ساری زندگی منتر سکھن تے آوے لب گزایا کر دیتے کلمہ پڑھا کے سینے لایا تے او دا نام رکھے شیخ ہندی اے جڑا داتا صاحب دی آج بھی مزار اقدس تے مجاور نے نا اے اسے شیخ ہندی دی اولاد چنے اچھا بولو سبحان اللہ گرامی قدر حضرات میرے داتا پیا رضی اللہ تعالیٰ عنہ دا مزار اقدس تے آپ دا دربار ہو دربارے جیڑا بھی آؤں دے خواجہ معین الدین چشتی اجمیری آئے 21 دن یا 41 دن یا 40 دن اعتکاف کیتا قدمہ والے پاسے دیکھا نا جدے ہوتے لکھا حجرہ اعتکاف جیڑا داتا صاحب دے قدمہ وال چھوٹا جا حجرہ اتھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری چشتیاں دا امام آپ نے اعتکاف کیتا نا انج ایک گل پتہ لگ گئی کہ حضرت خواجہ معین الدین چشتی نے نہ تے سرانے والے اعتکاف کیتا نہ دائیں تے نہ بائیں قدمہ چ بیٹھ کے اعتکاف کیتا بابے نے دسیا کہ جدو ولیاں کو جائیے نا تے قدمہ والے جائیدا ہے آج ڈیرے لانے ہوتے بابیاں دے قدمہ چی لائی دینے انہاں دے قدمہ چی دے آجے دادا بھی رحمت اللہ علیہ قدر فرما جا معین الدین اسا دینوں ہندوستان دا کتب بنایا ہو اور خواجہ معین الدین چشتی اجمیری نالے ٹر دے جا رہے نالے پڑھ دے جا رہے گنج بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کامل آرہ رہنما فرما دینے اے او بابا ہے نا کی سارا پیر کامل نکمیاں دا پیر تے کاملان را رہنما تے کاملان دا رہنما ہے اچھا بولو سبحان اللہ اے تے انہوں پوچھ جڑے داتا علی حجویری دے مزار تے جاندے آج تک 1000 سال گزر گئے میں نے سچی دسو او کوئی ولی ایسا ہے جڑا داتا پیا نہ جاندہ ہوئے او یار دنیا دے بڑے بڑے تاج ورتے بادشاہ جنہ دے سراں تے تاج سجائے جاندے نا وزیر اعظم تے صدر داتا صاحب تے ایک باری بھی تاج زندگی چ سر تے نہیں پہتے ہاں پر تاجاں والے داتا دے بوئے ضرور جاندے نے او بابا نے تے ایک بار بھی وزیر اعظم تے صدر نہیں بنے اور صدر تے وزیر اعظم
بابے دے بوے دا لنگر کھامن ضرور جاندے نے ایتھے بڑے بڑے اولیاء حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ پڑھ دے جا رہے گنج بخش فیض عالم مظہر نور خدا ایتھے آگے حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر وہ بھی آ کے اعتکاف کر دے رہے تے مراقبے چ کئی مہینے گزار جانے بڑے اولیاء دے بارے میں پڑھیا ایک ایک سلسلے دا خواہ چشتی ہوئے نقشبندی ہوئے سور وردی ہوئے یار کوئی بھی ہوئے قادری سلسلے دا بزرگ ہوئے اور داتا صاحب غوث پاک تو بھی پہلے ہوئے نے حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ دے سلسلہ عالیہ جنیدیہ دے وچ سن گرامی قدر حضرات آپ سلسلہ عالیہ جنیدیہ دے بزرگ نے داتا پیا رحمت اللہ علیہ دے مزار اقدس دے ہوتے ہر ولی نے حاضری دیتی اور ولیہ نے اپنے اپنے تجربات دسے یہ میں او بھی سناواں ایک دو گل سنا دے ماں یہ تے میں دور حاضر دے ولیاں دی میرے سائیں تاجدار چورہ شریف میرے بابا جی حضور کئی گھنٹے داتا صاحب جا کے مراقب رہندے سن حضرت میاں شیر ربانی حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تقریباً ہر مہینے ایک بار تے ضرور داتا صاحب آؤندے سن ایک دن مریداں نو لے کے تے داتا صاحب آئے تے راستے چ بابا جی کھلوتے انہاں نال سلام دعا ہوئی تھوڑی دیر گلاں کردے رہے تے داتا صاحب دے مزار تے نہیں گئے اتھو ہی واپس لوٹ کے مریداں آکھیا حضور انہاں سفر کر کے آئے شرک پور تو تے مزار تے حاضری نہیں دینی فرماتے نے مزار والے آپ ہی آ کے مل گئے نے مزار والے آپ ہی آ کے مل گئے نے میں تے علامہ اقبال رحمت اللہ علیہ دے بارے بھی واقعہ پڑھے آئے بیان کروں گا کسی ویلے آج وقت تھوڑا ہے میں ایک واقعہ آگے بھی سنایا سی حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دا کہ یار سی اہل حدیث سی مسلکن انج بابا جی کول بیٹھدا سی آپ دے محلے دا سی وہ کہندا جد 1965 عیسوی دی جنگ ہوئی نا کہ میں رات لٹیا تے خواب وچ میں ویکھیا کہ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ شادرہ چوک نا اتھو دوڑ دے سیال کوٹ وال جا رہے ہیں اور مولوی صاحب کہندے نے کہ میں خواب وچ پوچھیا کہ حضور کتھے ایڈی جلدی چ جا رہے ہو حضرت میاں شیر ربانی خواب وچ فرماندے نے آپ فرماندے نے کہ سیال کوٹ دے چمنڈا بارڈر دے اوتے تے لاہور برکی ہڈیارہ بارڈر دے اوتے انڈیا نے راتوں رات پاکستان تے حملہ کر دیتا ہے تے میری ڈیوٹی چمنڈے لگی ہے بولو سبحان اللہ میاں شیر ربانی فرمان لگے میری ڈیوٹی سیال کوٹ چمنڈے لگ گئی ہے اور مولوی صاحب کہندے نے میں عرض کی تھی داتا صاحب اے میاں شیر محمد ربانی رحمت اللہ علیہ تو ہانو تے لاہور نیڑے لگ جائے یہ پر کی ہڈیارے بھی حملہ ہویا ہے تسی تے ڈیوٹی ایتھے دیو آپ نے فرمایا نا میری ڈیوٹی چمنڈے لگی ہے لاہور داتا صاحب دے کھاتے جایا اور ڈیوٹی داتا صاحب دی لگی ہے تائیوں جڑے 1965 عیسوی دے اندر جڑے پائلٹ گرفتار پاکستانی فوج نے کیتے ہیں انہاں کولوں جڑے انٹرویو کیتا گیا کہ وہ پائلٹ کہندے سن ساڈی ڈیوٹی سی دریائے راوی دا پل تباہ کر دئی ہے اسی بمب سٹ دے سا ایک سبز چولے والا بابا پل تے کھڑا سی تے بمب پھڑ کے تھیلے چ پائی جاندا سبحان اللہ ایک ایک دا ذکر چھڑا ہے بڑیاں داتا صاحب دے آج بھی پاؤں والے پاسے ہو جڑا ستون جتھے لکھا کہ اس جگہ مسجد کا محراب تھا داتا پیا جدو مسجد بنائی نا اس جگہ جتھے سین دے اندر تے جڑے لاہور دے علماء سن انہوں نے رولا پا دیتا داتا صاحب دی مسجد دا تھوڑا جا رخ نا جنوب والے پاسے سی اس طرح اس دور رخ انہوں نے کہا جی اے بیت اللہ شریف اور رخ نہیں داتا پیا نے جدو مسجد افتتاح کیتا سارے علماء بلائے جدو کتاراں درست ہوئیاں نا تے مسلح تے کھلو کے تے موڑ کے فرماندے نے اے نماز ذرا دھیان نال پڑھیا جائے وہ سارے لاہور دے مولویاں جدو آکھے نا منہ طرف قبلہ شریف دے
او سامنے کعبہ پہ نظری آوے مولویہ نماز مکا کے تے عرض کیتی لاجپالا ہن پتہ لگ گئے تیری مسجد سدھی ہے ساڈیاں ہی ڈنگیاں سن یہ او دا طبیعہ جی حجویری جنہ دی بارگاہ چ ہمیشہ ولی اولیاء کاملین آندے رہے ہر ہمیشہ سلسلے دے بزرگ نے اتھے آ کے کئی مہینے اج بھی جا کے دیکھ لو داتا پیا او ولی نے کہ میرے حضور سیدنا و مولانا حضرت شیخ امام ربانی حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے آپ فرماتے نے داتا پیا تے کتب الاقطاب نے نا تے آپ فرماتے نے آپ دا شہر لاہور شہران دا کتب ہے آپ فرماتے ہیں لاہور کتب الارشاد ہے یہ ولیاں دی اصطلاح ہے ادھے بعد گفتگو کسے ویلے کرانگے گرامی قدر حضرات اے گجرات جائیے نا ایک آستانہ آندہ جندڑ شریف اے جنہیں گجرات دیکھے نے احباب نے جتنے انبیاء دے مزارات نے نا انبیاء دے مزارات یہ سارے حضرت خواجہ گوہر الدین جندڑ شریف دا تاجدار انہوں نے اپنے کشف قبور دے ذریعے فرمایا لوگوں کہ زمین کھودو زمین کھودنی تے بچوں قبر نکل آنی تُسا دیکھا ہے نا کہ 70 گز لمبی قبر شریف بڑیلہ شریف یہ بھی حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ نے اپنے کشف قبور دے ذریعے دسی حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ داتا پیا حاضری دینا ہوں دینے کئی گھنٹے مراقبہ کر کے بیٹھے رہندے نے جنہیں دیر تک داتا صاحب مراقبے جے آگے فرما دینے کے جاؤ اجازت ہے انہی دیر اٹھ دے نہیں کئی باری کئی ہفتے مراقبے جو گزر جان دے نہیں پس نماز پڑھ دینے پھر مراقبے نماز پڑھ دینے پھر مراقبے دے اندر جو ہی داتا بھی آیا ہوں دینے تے فرما دینے جاؤ گوہر الدین اجازت اسے ویلے ٹر پہن دینے ایک لمحہ بھی رک دے نہیں داتا بھی ادھی بیعت بھی نہیں کر دے اسے ویلے ٹر پہن دینے جدو اجازت مل دی ہے ایک دن مراقبہ کیتا داتا بھی آگے فرما چلو جاؤ اجازت ہے اٹھ کے ٹر پہ ایک مرید نے بڑا اصرار کیتا انہیں عرض کی تھی بابا جی تھوڑی دیر اور ٹھہر جاؤ میں جے داتا بھی انہوں سلام عرض کرنا ہے کہ آپ ٹر دے جا رہے نالے رون دے جا رہے ہیں فرما دینے کباریاں نو کی پتا ہوئے بیائیاں دیاں کی مجبوریاں کواریاں نو کی پتا ہوئے ویائیاں دیاں کی مجبوریاں ہوں دیا نے اور جڑیاں خسمہ والیاں ہونا انہاں دیاں کی مجبوریاں ہوں دیا نے جدو سائیاں دا حکم ہو جائے تے میں گڈی ہاتھ ڈور سجن دے میں گڈی ہاتھ ڈور سجن دے جیوں رکھے تیوں رہنا جائز نہ ہی وچ شریعت مندہ خسم نو کہنا فرما دیاں کماریاں نو کی پتا ہوئے ویائیاں دیاں کی مجبوریاں ہوں دیاں نے یہ او داتا پیا رحمت اللہ علیہ نے جتھے بڑے بڑے ولی آکے اپنے سر نیوے کر کے حاضری دے کے تے آج بھی فیضان لے کے جاندے نے اللہ اپنے معبود صدقہ سانو بھی داتا جویری داتا پیا رحمت اللہ علیہ دا فیضان عطا فرمائے